تشريف لكين جيتي ذاكر البيت سيد شمس راس قادمي صاحبنا دوار ذاكر البيت سيد شهن شاه حسين نقوي اور آخر تے ذاكر البيت سيد اقبال حسين شاه مجار میں سے آزاد اعلان سماعت فرما لو 21 محرم الحرام با مقام سرکاری بن محلہ ڈوب فروز چکوال دے وچ ایک سالانہ مجلس اعظم رکھ رہی ہے جس دے وچ مولانا سید علی حسین مدنی صاحب مولانا سید زائد علی افضل کراچی مولانا اسحاق حسین ترابی مولانا امداد حسین صابری صاحب مولانا ناصر عباس نجفی ذاکر البیت عالم عباس بٹی ذاکر البیت سید امیر الحسن چکملو ذاکر البیت اختر عباس احمد پور سیال 21 محرم الحرام ڈوک فروز نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ ماشاءاللہ پروردگار دا کرم ہے شاہ صاحب کو پہلے ایک منٹ پاکاں دا فضائل دا ایک جملہ تواڈے حوالے کر رہے ہیں اللہ دی ذات نے انہاں پاک ہستیاں نوں اتنا مقام عزت احترام اور عظمت عطا کیتی اگر مدینے جان مدینے نوں منورہ بنا دیں سبحان اللہ سبحان اللہ مکے جان مکے نوں معظمہ بنا دیں مشہد جان مشہد نوں مقدس بنا دیں نجف جان نجف نو اشرف بنا دیں یعنی کربلا جان تے کربلا نو مولا بنا دیں نعرہ حیدر ماشاءاللہ ہم تواڈے سامنے ذاکر البیت سید شمس عباس قادمی صاحب بڑے بہترین انداز وچ فضائل اور مصائب بیان کرتے ہیں وہ جلا گل ہے کہ بندے کراچی تو تھلے بندے نو سنتے ہیں سبحان اللہ درود بھی نہیں پڑھتے حالانکہ پاکاں دا ذکر ہے پاکاں دے ذکر نو سنیا کرو ذاکر نو نہ سنیا کرو نعرہ حیدری وہ مرد حق وہ پیغمبر کا چارہ کار جس پہ افشاں ہیں انگلیوں کی طرح دل کا راز جس کا نام لے کے سرخ رو ہوئی نماز جس کی ایک ضرب پہ حشر طرف سجدے کریں گے ناز جس کے بغیر دی کے پیکر میں جا نہیں کس منہ سے کہہ رہے ہیں کہ وہ روح ازان نعرہ حیدری سب سے پہلے دعا میرے مالک بحق محمد و آل محمد حاضرین مجلس سے تمام مرحومین دے اور بالخصوص بانیان مجلس دے جملہ مرحومین دے درجات بلند فرما جنہ جنہ بھی یہ فرشی ادا بچھانے جانی مالی تامے درمے سکھ نے حصہ پایا لنگر دے انتظام سبیل دے انتظام جتنی نظر و نیاز تمام جتنا خرچ اخراجات مالک درجات بلند فرما تمام رزق کی کشادگی عطا فرما حج و زیارات تو مشرف فرما دنیا و آخرت وچ کامیابی عطا فرما یا رب الحسین علیہ السلام بحق حسین علیہ السلام عشق صدر الحسین علیہ السلام بالظهور الحجت القائم علیہ السلام صلوات بسم الله الرحمن الرحيم
مالک خطاب کیتے مومنہ دے نال تے حکم کی دتا فرمایا وتقوا اللہ ان کنتم مؤمنین، اگر تسی مومن ہو پھر اللہ دا تقوی اختیار کرو، بہت مہربان، اگر تسی مومن ہو تے پھر تسی اللہ دا تقوی اختیار کرو۔ مالک تقوی اختیار ہویا تے پھر فرمایا پھر تہاڈا درجہ بلند ہو سی، پھر تہاڈا پروموشن ہو سی، پھر تہاڈی ترقی ہو سی، پھر تسی اگلے درجے تے جا سو۔ مالک وہ کس طرح فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، کہ تہاڈے وچوں اللہ دے نزدیک وہ زیادہ صاحب عزت ہے، وہ زیادہ عزت والا ہے جس دا تہاڈے وچوں تقوی زیادہ ہے۔ قرآن ہے کہ اللہ نزدیک، اللہ دی بارگاہ، مالک دے نزدیک اس سے دا رتبہ زیادہ، کوئی زیادہ صاحب عزت ہے، کوئی عزت والا زیادہ ہے، جیڑا تہاڈے وچوں زیادہ جس دے اندر تقویٰ ہے، جس دے اندر اللہ دا ڈر ہے، جس دے اندر اللہ دا حیا ہے، جس دے اندر اللہ دا خوف ہے، توجہ ہے، یعنی سارے جڑے بیٹھے ہیں نا بندے اللہ دے نزدیک سارے دے مقام برابر نہیں، کہ جتنے بندے بیٹھے ہیں مالک دے نزدیک سارے دا مقام برابر نہیں، مالک دے نزدیک زیادہ صاحب عزت وہ ہے جس دے اندر اللہ دا ڈر زیادہ، توجہ ہے، بہت مہربانی، مالک دے نزدیک وہ صاحب عزت زیادہ جس دے اندر تقویٰ زیادہ، جس دے اندر اللہ دا خوف زیادہ، جس دے اندر اللہ دا حیا زیادہ، وہ اللہ دے نزدیک زیادہ صاحب عزت ہے۔ ایتھے تری بندے بیٹھے ہوئے ہیں سارے برابر نہیں، میں تو ایک سکون کتنی توجہ بیٹھ ہوئے آئی، اے جتنے بندے بیٹھے ہیں یہ سارے آپس برابر نہیں، کیوں برابر اس تو نہیں، اس دا مقام عزت زیادہ اللہ دے نزدیک جس دے اندر اللہ دا ڈر زیادہ۔ ہن میں ایک سکون کتنی توجہ بیٹھ ہوئے آئی، اسی سارے برابر نہیں، جس دے دل وچ اللہ دا تقویٰ زیادہ ہوئے اللہ دے نزدیک اس دا مقام بلند، وہ زیادہ صاحب عزت، وہ زیادہ صاحب عزت، اسی سارے آپس برابر نہیں، جڑے ایکو جہے ہاں او دا زیادہ صاحب عزت ہے جس دے اندر تقویٰ زیادہ، پھر آپ خیال کر او کیویں برابر ہو سکدا جڑا متقیاں دا بھی امام ہوئے۔ وہ کس طرح برابر ہو سکتا کہ جڑا متقیاں دا بھی امام ہو، اسی آپس برابر نہیں، وہ کیویں برابر، جنو مولا فرماوے انت امام المتقین، کہ تم متقیاں دا بھی امام ہے۔ پھر مالک نے فرمایا متقوا اللہ، اللہ دا تقوی اختیار کرو، وعلموا ان اللہ مع المتقین، تسی یقین کر لو اس گل نو، بیڑی پکی کر لو، اپنی مضبوطی نال نپ لو، اللہ دا تقوی اختیار کرو اور ایک چیز مضبوطی دے نال نپ لو، اے جان لو ان اللہ مع المتقین، اللہ متقیاں دے نال ہے۔ اللہ کس نال ہے جی؟ متقیاں دے نال، ان اللہ مع المتقین، اللہ ہے متقیاں دے نال، اللہ ہے متقیاں دے نال، میں پھر آکھ رہا اللہ ہے متقیاں دے نال، اللہ کسے فاسق نال نہیں، اللہ کسے فاجر نال نہیں، اللہ ہے متقیاں دے نال۔ اگر متقیاں دی طرف کہیں گے، اگر متقیاں دے بارے سے نشانیاں دسیے، قرآن جو دسنا شروع کریے پورے عشرے چاہیے، سید المرسلین دے فرامین جو دسیے عشرے چاہیے، امیر المومنین نہج البلاغہ جو پڑھیے پورے عشرے چاہیے، ہن گزرتے گزرتا ویکھنا ہوے نا کہ کون متقی ہے اور کون متقوا تو دور ہے، پھر ہر مسجد جو اذان ہو سی، توجہ ہے، بہت مہربانی، پھر ہر
ہر شہر جو آزان ہو سی، ہر محلے جو آزان ہو دی، ہر شہر جو آزان، ہر پنڈ جو آزان، ہر محلے جو آزان، ہر مسجد جو آزان، ہر پاس جو آزان دی گوج، آزان دی آواز بلند ہو سی، انہ آزانہ میں ایک موزن اعلان کر کے آدھا اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ، دنیا والو سن لو تے سمجھ لو، متقیاں دے امام دا نام علی ابن ابی طالب،